آئیے دوستان گرامی قدر، امام علی مقام امام حسین رضی اللہ تعالیٰ عنہ کربلا دے میدان دے اندر جدو اپنے نانے دے دین کو بچان واسطے جا رہے ہیں، امام علی مقام امام حسین نے اپنے بچیاں دیاں قربانیاں پیش کی دیا نے، اپنے جان نے سارا دیاں قربانیاں پیش کی دیا نے، اللہ دی بارگاہ دے اندر اپنا سارا خمبہ قربان کر دے جا رہے ہیں۔ نامی تے 10ویں محرم دی رات جدو آئی ہے، امام علی مقام امام حسین رضی اللہ تعالیٰ عنہ آپ نے رات دے ویلے عشاء دی نماز پڑھن تو بعد اپنے سنگیاں نو خیمے اندر بلا کے فرمایا، اوے میرے جان نثارو حسین توڑے تے راضی ہے، تو مکے چو میرے نال چل کے آئے ہو، کچھ مدینے چو میرے نال چل کے آئے ہو، زہرا دا لال تو جہانہ وچ توڑے تے راضی ہے، میرا کوئی گلا شکوا نہیں ہوئے گا۔ سن لو ایک کوفی یزیدی میرے خون دے دشمن نے، تہاڈے کول انہاں دا کوئی مطالبہ نہیں ہے، میں اجازت دیندا پیا تساں چلے جاؤ واپس اپنے گھراں دے اندر، قیامت والے دن ساڈا تہاڈے نال کوئی شکوا نہیں ہوئے گا، اپنے نانا دی بارگاہ دے اندر تہاڈی سفارش بھی کراں گا، آکھاں گا نانا جی اے تے تلواراں لے کے میرے نال کھلوتے رہے، لیکن میں آپ انہاں نو اجازت دیتی ہے، نانا جی میں انہاں تے راضی ہو گیا تو سامی انہاں تے راضی ہو جاؤ۔ امام علی مقام امام حسین نے جدو اپنے سنگیاں نو اے اجازت دیتی ہے، کوئی بندہ بھی نہیں اٹھیا، سارے دے سارے حسین دے سنگی موجود نے، اور کہنے لگے آقا حسین اگر آج دن تنہا چھوڑ کے چلے جائیے، انہاں تیران دی برسات دے سامنے، انہاں تلواراں دے سائے دے اندر آج دنو حق اللہ چھڑ کے ڈر گئے، کل تھوڑی امی جان دی بارگاہ دے اندر کی جواب دے وانگے، میرے لال حسین نو تنہا چھڑ کے آگئے سو، کل دلے نانا جان نو کیڑا جواب دے وانگے، جنہ دا کلمہ سی پڑھ دیا، اس آمینہ دے لال دی بارگاہ دے اندر ساڑے کو کیڑا بہانہ ہوئے گا۔ امام علی مقام امام حسین رضی اللہ تعالیٰ عنہ لجپال نبی دا لجپال دوترا، لجپال علی دا لجپال شہزادہ، آپ نے اپنے نوکر کو فرمایا میرے نیڑے آ جا، جدو نیڑے آ گیا آپ نے کان اندر فرمایا ہو سکتا ہے اس روشنی دے اندر آج لالٹین جلدے پہنے، چراغ جلدے پہنے، انہاں چمنیاں تے پتیاں دی روشنی دے اندر ہو سکتا ہے کسے نو جھاکایا ہوندا پیا ہوئے، میرے سامنے اٹھن تو جھگدا پیا ہوئے، انج کر دے تو انج کر سارے چراغ بجھا دیتے جان، ساریاں پتیاں بجھا دیا جان، خیمے اندر اندھیرا ہو جائے تاکہ جڑا جانا چاہے چپ کے نال اٹھ کے چلا جائے۔ مسلمان بھائیوں میرے امام نے جدو لائٹا بند کروا دیا نے، اندھیرا چھا گیا، ہن امام دی آواز آئی ہے، اوے مدینے چو میرے نال چل کے آن والے ہو، مکے وچوں میرے نال چل کے آن والے ہو، زہرا دا لال دوڑے تے راضی ہے، میں تو جہانہ در کوئی شکوا شکایت نہیں کراں گا، اندھیرے اندر چلے جاؤ۔ حسین دا سچے دل نال اجازت دینا پیا، لیکن میرے بھائیوں تھوڑی دیر تو بعد جدو خیمے دے اندر روشنی دا انتظام کیتا گیا، لائٹاں جلائیاں گئیاں، امام علی مقام نے دیکھیا جڑا بندہ جتھے موجود ہے اوتھے ہی موجود ہے، سارے سراں نوں جھکا کے اکھاں وچ آنسو جاری نے، او کہندے پہلے مولا حسین تانوں چھڈ کے اگے ٹر جاواں گے، اساں اس زندگی دا کے کرنا، مولا حسین اج اساں تہاڈے نال آ گئے ہاں، جتھے تساں جاؤ گے اوتھے ہی اساں بھی جاواں گے، اگر زندہ سلامت واپس ٹر گئے تو بھی ساڈے واسطے اعزاز ہوئے گا کہ حسین دے نال توڑ نبھا کے آ گئے ہاں، اور اگر تہاڈے قدماں اندر جان قربان کر دتی تے بھی کوئی گھاٹے دا سودا نہیں ہوئے گا۔ میرے پاک امام نے قرآن دیاں تلاوتاں سنا کے، صبر دیاں آیتاں سنا کے اپنے سنگیاں نے فرمایا رج کے چلے جاؤ اپنے خیمیاں دے اندر، قرآن دی تلاوتاں کر دے جاؤ، نفل
ساڈیاں زباناں تے سکیاں نے لیکن ساڈے دل اندر نبی دے پیار دے پودے موجود نے اج نہر فرات او دا پانی تے ساڈے تے بند کیتا گیا لیکن سن تمنا ہے میرے آقا حوض کوثر دا پانی عطا فرما دیں گے امام علی مقام امام حسین رضی اللہ تعالیٰ عنہ کربلا دے شاہ سوار نے سارے نو رخصت کیتا ہے حضرت شہزادہ علی اکبر نے فرمایا اوے میرے شہزادیا اوے میرے سونے شہزادیا تینوں ویکھیا نبی دا چہرہ یاد آوندا ہے اے تلوار پکڑ لے خواتین دے خیمیاں دی راکھی کردا جا کوئی بدبخت ساڈیاں خاتون شہزادیاں دے آسے پاسے نہ آوے حضرت شہزادہ علی اکبر نے تلوار پکڑ لئیے آپ خیمیاں دے چار چفیرے رات رو چکر لاندے پہلے آپ نے دورو ویکھیا ایک نقاب پوش خاتون جنہیں چہرہ لپیٹیا ہویا ہے کربلا دے میدان اندر خیمیاں دے آسے پاسے چکر لاندی پئیے امام علی مقام امام حسین دے شہزادے حضرت علی اکبر کول گئے نے آواز دے کے پوچھیا نی خاتون تو کون ہے اتھے رات دی اس تنہائی دے اندر کی کر دی پئیے اب تو آواز نہیں ہوندی پئی آواز کوئی نہیں ہوندی پئی جواب کوئی نہیں ہوندا پیا آخر کار جدو شہزادہ علی اکبر نے زور دے کے پوچھیا تو کون ہے نقاب پوش خاتون بولی وے میرے بچیا میں سیدہ زہرا ماں میں تیری دادی زہرا مدینے جو آ گئی ہاں آج کربلا دے میدان دا جائزہ لہن واسطے آ گئی ہاں میں اس کربلا دے میدان تو کنکر صاف کرنا گئی ہاں اتھے میرے اکبر نے لیٹ گئے ہیں اتھے میرے اصغر دی لاش ہونی ہے اتھے میرے قاسم میرے آنا محمد دے عباس دے لاشیں ہونے نے میں اس میدان کو صاف کرنے واسطے آئی ہاں میرے پترہ میں دوڑے صبر تو راضی ہو گئی ہاں تیرے نانا مصطفیٰ بھی میدان کربلا دا جائزہ لے رہے نے آج اسی سارا نبوت دا خاندان دوڑے واسطے دعا پہ منگنے ہاں یا اللہ ساڑیاں بچیاں دیاں قربانیاں قبول کر لے یا اللہ ساڑیاں قربانیاں نو قبول کر لے میرے بھائیو آج اگر کسے دا بھائی سفر تے جا رہے ہوئے بھانا بھینا بھائیاں واسطے خیر دیاں دعا منگ لیا نے خیری جاوے تے خیری آوے پارے نبی دیاں شہزادیاں نے اے دعا نہیں پہ منگ دیاں ساڑے ویر خیری جان تے خیری واپسان اے دعا منگ دیاں نے مولا ساڑیاں قربانیاں قبول کر لے مولا اسی اپنے پیر تیرے نام تو وار دے پیاں مولا اسی اپنے شہزادے تیرے نام تو وار دے پیاں امام علی مقام امام حسین رضی اللہ تعالیٰ عنہ میدان کربلا دے اندر جدو شہادتہ دے بازار دے اندر اپنے بھائیاں نو رخصت کر دے پہلے ایک شہزادہ جنہ دا نام حضرت قاسم بن حسن نے امام حسن دے شہزادے نے او بار بار آندے نے کہندے نے بابا میں بھی اجازت دے دے ہو چچا حسین میں بھی میدان کربلا دے اندر اپنے نانے دے دین دا پہرا دین واسطے جان دا نظرانہ پیش کرنا چاہنا لیکن امام علی مقام امام حسین بار بار معذرت کر دے جا رہے ہیں اور میرے پتر قاسم تیرا بابا حسین تیرا چچا حسین کنے تر کربلا دی ریت تے ٹکڑے ٹکڑے کرا دے وے تیرے جدو ابا جان امام حسن جا رہے سن تیری امانت میرے سپرد کر کے گئے سن آج میں تیری کی اجازت دے دیوا امام قاسم بار بار اجازت منگتے جا رہے ہیں آخر کار اپنی پھپھی جان سیدہ زینب دے کول گئے نے اور جا کے کہنے پھپھی جان سارے جا رہے ہیں میں نے اجازت نہیں ملتی پئی کدوں قیامت دا دن ہوئے گا میری امی جانو میرے بابا امام حسن سوال کرن گے حسین دے سارے بچے قربان ہو گئے زینب دے سارے بچے قربان ہو گئے سارے شہزادے اللہ دے دین تو نچھاور ہو گئے تو اپنا لال قصر کیوں بچا کے لے آئیے اس ویلے میری امی اپنے نانا دے
شوہر نامدار امام حسن نو کیڑا جواب دے گی؟ اور جدو میرے کو بابا نے پوچھیا، امام حسن نے پوچھیا، اوے جوان قاسم جدو اکبر جان لٹا گیا، جدو اصغر جیسا معصوم جان قربان کر گیا، جدو آنو محمد چلے گئے، عباس جیسا جوان چلا گیا، پھر تو کیوں پیچھے بیٹھا رہا؟ میرے کو کیڑا جواب ہوئے گا؟ حضرت سیدہ زینب نے حضرت امام قاسم نے گلے دے اندر ایک تعویذ لٹکیا ویکھیا، آپ نے ایک پرانی گل یاد آ گئی، امام حسن نے سیدہ زینب نو تے حضرت امام حسین دونوں نو وصیت کیتی آئی، میرے پتر قاسم نے گلے دے اندر ایک خاص تعویذ موجود ہے، جدوں اوکھا ویلا آ جاوے اے تعویذ کھول کے پڑھ لینا مشکل حل ہو جائے گی۔ سیدہ زینب نے حضرت امام قاسم نو فرمایا، اوے میرے بھتیجا، اوے میرے پتر ذرا نیڑے تے آ، اپنے گلے وچوں اے تعویذ اتار کے میرے حوالے کر دے۔ امام حسین نو بلایا، او تعویذ والی وصیت یاد کروائیے۔ امام علی مقام امام حسین نے اس تعویذ نو کھولیا، اصل اندر او تعویذ امام حسن دا لکھیا ہویا خط سی، جڑا امام حسین دے نام سی، اور دے لکھیا او میرے ویر حسین، میں حسن تے دنیا تو جا رہا، اے قاسم پتر تیرے حوالے کر کے جا رہا، میں نہ پتہ ہے کربلا دے میدان اندر تو اجازت نہیں دے گا کہ اے میرے ویر دی نشانی ہے، تو اجازت نہیں دے گا اے میرا بھتیجا میرے بھائی حسن دی نسل دا وارث ہے، پر میں بھی تے کربلا دے میدان اندر اپنے نانے دے دین کو بچان اندر حصہ پانا ہے۔ حسین تینوں گزارش کردا پیا وا، اے حسین حسن دا خط قبول کر لے، میرے پتر قاسم دی قربانی نو بھی قبول کر لے۔ امام علی مقام امام حسین رضی اللہ تعالیٰ عنہ، آپ نے جب اس خص نو ویکھیا، اس وصیت اور نصیحت نو ویکھیا، اور انکار کرن دی گنجائش نہیں رہی، سیدھے تے ہاتھ رکھے نے، تھاپڑا ماریا، فرمایا جا قاسم، اے حسن دیا پترا اسدن، نانے دے دین تو قربان کر چھڑیا۔ امام علی مقام امام حسین رضی اللہ تعالیٰ عنہ جب حضرت قاسم نے قربانی پیش کر کے آئے نے، خیمے اندر واپس پہنچے نے، تے سیدہ شہربانو آپ دی زوجہ نے عرض کیتا، میرے سرتاج میں ایران دے بادشاہ دی پوتریاں، پتہ ہے نا میں دوڑے نکاح دے اندر کمیں آئی سا، میں بڑی بڑی شہزادی سا، نرم و گرم بسترہ تے آرام کرنے والی، میں سونے چاندی دیا برتن اندر کھان پین والی، لیکن جدوں دی تہاڈے نال نکاح ہویا میں کوئی فرمائش نہیں کیتی، میں کسے شے دا مطالبہ نہیں کیتا، آج نکاح جا مطالبہ کرنا ہے، اے میرا 6 مہینیاں دا معصوم علی اصغر پیاس نہ تڑپدا پیا ہے، میرا سینہ بھی سکا پیا ہے، اور ماں دی ممتا سوال کر دی پئی ہے، چند گھٹ پانی دے اصغر واسطے مل جاون، میں دوواں جہان اندر سارے حق حسین نو معاف کر دیواں گی۔ امام علی مقام امام حسین دیا اکھاں وچ آنسو آ گئے، دل ناشاد کی حالت دل ناشاد ہی جانے، غم اولاد کوئی صاحب اولاد ہی جانے، گلا نال تے ہر کوئی لائی پھردا، لا کے توڑ نبھاؤنیاں اوکھیاں نے، اصغر ہتھاں وچ گہا دینا، نالے پائی کٹوانیاں اوکھیاں نے۔ امام علی مقام امام حسین نے فرمایا، شہربانو اصغر دا تڑپنا میرے کول بھی ویکھیا نہیں جاندا، لیکن اگر میں پانی منگن واسطے چلا گیا لوگ سمجھن گے حسین کمزور ہو گیا ہے، اولاد دی واری آئی ہے تے اپنے اصول تے کمپرومائز کر گیا۔ شہربانو اگر تو اجازت دے حوض کوثر دا جام نانے کو لے کے دیواں گا، لیکن سیدہ شہربانو اپنے ویر امام علی اپنے سرتاج امام علی مقام امام حسین رضی اللہ تعالیٰ عنہ آپ دیا قدموں تے
حسین نے 6 مہینے دے کربلا دے ننے پھولنو اپنے ہتھاں تے چایا زبان جو نہیں بول دے پے لے کے گئے نے اونا یزیدیاں سمجھیا حسین قرآن میڑا لے کے آ گیا اونا سمجھیا حسین سنا کرن واسطے قرآن لے کے آ گیا اونا کیا حسین ہن انہاں گلاں دی لوڑ کوئی نہیں اساں تیرے انہاں قرآن تے بھی اعتماد نہیں کریں گے امام علی مقام امام حسین نے فرمایا میں قرآن میرا لے کے نہیں آیا میں اس نبی دا دوترا لے کے آیا وہاں جتے تے رب نے قرآن نازل کیتا ہے جدوں یہ گلاں آپ کرتے جا رہے ہیں یزیدی فوج دے اندر کچھ لوگاں دے دل نرم ہوندے پے نے آپ نے فرمایا جنگ تہاڈی میرے نال بیعت دا مطالبہ میرے کول ہوئے اے معصوم نہ جنگ کرن والا نہ تلوار پکڑن والا نہ لڑائی کرن والا نہ اینو بیعت دا پتہ ہے نہ انکار دا پتہ ہے میں تہاڈے واسطے آخری حجت دے کے جا رہا ہاں تاکہ تسی یہ نہ آکھو قیامت والے دن کہ سن تے انہاں حالات دا پتہ نہیں ویکھ لو ساڈے خیمیاں دے اندر پانی دا گھٹ بھی موجود نہیں ہے ننے شہزادے پیاس نال تڑپدے پے نے امام علی مقام دیا انہاں گلاں دے نال کچھ لوگاں تے نرمی دا اثر ہوندا جا رہا عمر بن سعد جدوں ویکھیا حسین دیاں گلاں دے نال میرے سنگیاں دے دل نرم ہو سکدے نے اس نے حرمت نو اشارہ کیتا ہے حرمت تیر چلا علی اصغر دے حلق دا نشانہ لے لے اس حرمت بدبخت لعین نے تیر چلایا خدا دی قسم تیر وڈا ہے علی اصغر دا حلق چھوٹا ہے پھٹ گئے جگر پہاڑاں دے تے کم گیا عالم سارا پھٹ گئے جگر پہاڑاں دے تے کم گیا عالم سارا علی اصغر دے نازک حلقوں جدوں نکلیا خون فوارا امام علی مقام نے 6 مہینے دے معصوم لال دی لاش نو اپنے ہتھاں تے چایا اپنی بکل اندر لکا کے اپنی چادر اندر لکا کے خیمے ول لے کے جا رہے نے کربل دا والی کربل وچ کربل دی فضا ول تکدا رہیا اونوں ویکھ کزاری گھبراندی پر او حکم خدا ول تکدا رہیا کھا کے تیر آخری وار جدوں بابے ول تکیا اصغر نے اکھاں فرشتیاں لوٹ لیاں پر سید اللہ دی رضا ول تکدا رہیا امام علی مقام امام حسین اپنے ننے شہید دی لاش لے کے آئے نے میرے امام دی اکھاں وچوں آنسو نکلے نے رب دی بارگاہ دے اندر عرض کیتا مولا تو مینوں 3 قسم دے پتر دتے نے ایک او نے جڑے گھوڑے تے چڑھ کے جا سکدے نے میں انہاں نوں بھی تیرے راہ اندر قربان کر دیتا ہے دوجے او نے جڑے گھوڑے تے نہیں چڑھ سکدے سن پیدل جا سکدے سن میں او بھی تیرے راستے اندر قربان کیتے نے اے میرے مولا میرا اصغر نہ گھوڑے تے جا سکدا ہے نہ پیدل جا سکدا ہے میں ہتھاں تے جا کے تیرے نام تو قربان کر کے جا رہا ہوں نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری حسینیت حسینیت زندہ باد حسینیت امام علی مقام امام حسین نے حالانکہ اگر آپ نو پانی دی لوڑ ہوندی نا حضرت اسماعیل دے واسطے رب انہاں دی اڈیاں وچوں زمزم دا چشمہ جاری کر سکدا ہے نا امام حسین واسطے بھی اور آپ دی آل واسطے بھی میدان کربلا دے اندر پانیاں دے چشمے آ سکدے سن لیکن نبی دی آل آج منگن واسطے نہیں سن گئے ہوتے امتحان دین واسطے گئے سن امام علی مقام نے کربلا دے ریت اس ریگزار دے اوتے ننی جی قبر بنائی نا او دے اوتے اس دے اندر اپنے معصوم شہزادے حضرت علی اصغر نو دبا کے اوتے آسمان نال قبر نو سلام کر کے گئے نے اس مٹی نو مخاطب کر کے فرمایا اوے کربلا دی خاک اے نہ سمجھی تیرے اندر حسین 6 مہینے دا صرف پتر چھڈ کے جا رہے ہیں خدا دی قسم حسین اپنا جگر تیرے اندر دبا کے
اور محبت الہی دی داستان میدان کربلا دے اندر رقم کی تھی. میدان کربلا دی باقی شہادتاں دا احوال انشاءاللہ اگلے جمعے تے بیان کریں گے. دعا اے بار بار کرتے ہیں اللہ تعالیٰ امام علی مقام امام حسین رضی اللہ تعالیٰ عنہ آپ دی محبت دونوں جہانوں دے اندر ساڈا سرمایہ حیات بنائے. اللہ صلی عمل دی توفیق نصیب فرمائے. وآخر دعوانا الحمدللہ رب العالمین.